یارا مسلمانہ کے ہو جائے مسلمان سن کے ہو جیاں دادا سن کے ہو جائے جوان سن کافران دا مقابلہ ہے کافر اٹھوں اونٹ زباں کر کے کھوا رہے نے ذرا طاقت پیدا ہو جاوے جرت آ جاوے اے کافران دے اندر میں پڑھیا انہاں نے ساریاں نے وچوں وڈیاں نے جندے چ ابو جال بھی موجود ہے عتبہ بن ربیعہ بھی موجود ہے شیبہ بھی موجود ہے حضرت عباس پاک نبی سرکار دا چاچا جان اس ویلے اے بھی موجود سی انہاں نے ذمہ لایا سی یار اساں 10 اونٹ اساں دیاں گے جلے بھوک لگے گی اساں ونڈ دیاں گے اساں تہانوں دیاں گے تہاڈی خدمت کران گے گھابریا جے نا اوے کافر گوشت کھان والا نبی دا غلام پانی گلاس تے کھجور کھان والا ایک پاسے گوشت کھان والا پانی پین والے دی زہری طور طاقت نہیں ہو سکتی اکٹھی تے جوڑ نہیں ہو سکتا پر جوڑ ایتھے نہیں جوڑ خدا ولو ذرا بول دے صحیح میں اپنے وڈیریاں دیاں گلاں تانوں سنا رہا ہاں تے جڑے وڈیریاں دے مخالف سن انہاں دیاں گلاں سنا رہا ساں معلوم ہویا بندہ کھاون نال طاقت والا نہیں بندا بندہ پیون نال طاقت والا نہیں بندا بندہ تعداد تے مال طاقت والا نہیں بندا بندہ طاقت والا اس ویلے بندا ہے جلے خدا دی خدائی نال تے مصطفیٰ دی مصطفائی نال لگ جاندا اس ویلے بندہ جیڑا کا پاور ہو جاندائی جس ویلے حضرت حارثہ بن سراقہ ساری اگ ہاتھ دے وچ انج گلاس پانی دا پھڑیا ہے کھجوراں کھا رہا ہے اور بول دسی یار ویخ اپنے وڈیاں دیاں گلاں بھول گیا ویخ جنہ دین تے جانا دتیاں نہیں تیرے میرے کول دین سوکھایا لبا لبایا اگر تیرا میرا پرا یا تیرا میرا بھائی یا تیرا میرا والد دنیا یا چاچا تایا قربان ہویا ہوندا اج سانو دین دی قدر ہوندی دین دی کھچ ہوندی اوے وے خدا دے بندیا پر ساڈا باپ ساڈے باپ ورگے لکھاں باپون نبی دا ایک یار ہوئے ان دے برابر نہیں ہو سکدے اے نشان رکھن والا ایڈا مقام رکھن والا نبی دا غلام ہندائی ان جس ویلے مدینے دے تاجدار نے آواز ماری اے حارثہ اے عرصہ جی لبیک سونیا حضران یا رسول اللہ لبیک یا رسول اللہ یا رسول اللہ میں حضران فرمایا ادھر آ سامنے ہو حضرت حارثہ جلے سامنے گئے نہیں حضرت حارثہ بن سراقہ انصاری صحابی سامنے گیا جنگ لڑدا رہا ہے آخر شہادت دا مقام پایا اللہ دے جان حوالے کر دیتی جلے جان حوالے کی میرے پاک نبی سرکار صلی اللہ تعالی علیہ وسلم سرکار جلے اینا فرمایا دو نبی دے یار ان اینا دوانو چکن واسطے میرے پاک نبی سرکار نے گھلیا چک لیا وہ اینا نو لیا وہ حالانکہ شہادت دا طریقہ ہے جیڑا بندہ شہادت پا جاندہ ہے اسے جگہ دیتے اسے لباس دفنایا جاندہ شہیدہ مقام ہے دے غور کر اور میں کہ نبی تے شہید دی ونڈ کرام شان دسائیں دے سن بندہ جی میں مرضی ہوئے اور نبی اگر نبی اگر نیند لے جاوے اگر نبی نیند لے جاوے نیند دا غلبہ آ جاوے کہ نبی دی ذات واسطے باقی کسے واسطے نہیں اگر سانوں تے سستی دی اندر ٹھونکا بھی آ جاوے وضو ٹوٹ جاندائی پر یاد رکھ لے